مولا جتنی لوگ اساں حاضر تھے بیٹھے تھے اساں تمام کی حاضری قبول فرما. دوستوں مختصر وقت دے اندر توجہ رکھو. رب فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. اپنے رب تعالیٰ دی عبادت کر، اون دے سوا بیا کہیں دی عبادت جائز نہیں. اللہ نے پہلا حکم دیتے عبادت کا کہ میں رب دی عبادت کر، اپنے خداوند متعال دی عبادت کر، اون دے سوا بیا کہیں دی عبادت جائز نہیں. بھامیں کوئی نبی ہوئے، بھامیں کوئی رسول ہوئے، بھامیں کوئی غوث ہوئے، بھامیں کوئی کتب ہوئے، سوائے اللہ دے کہیں دی عبادت جائز نہیں. شرک تے حرام عبادت ہے تا صرف خداوند متعال وقتے ہیں. پہلا حکم عبادت کا. اور دوسرا حکم کیا ہے؟ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. اپنے والدین نال احسان حسن سلوک کر، ادب احترام کر. پیو ہی ماں ڈوہے ہیں تا ڈوہیں دا احترام کر. ہک ہے تے ہک گزر گئے تا ہوں ہک دا احترام کر. ڈوہے ہیں تا ڈوہیں دا احترام کر. قرآن پاک اللہ نے جتنی عبادت دا حکم کیتے، عبادت دے بعد فوراً جہاں دوجا حکم آدے او والدین دی غلامی، والدین دی اطاعت، والدین دی نوکری، والدین دے احترام، والدین دے ادب دا حکم ہے. ہی وجہ تو اللہ نے سب تو پہلے عبادت دا حکم، اون دے بعد انسان کو اون دے والدین دی اطاعت، والدین دی غلامی، والدین دی نوکری دا حکم دیتے. کیا فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. انہیں نال حسن سلوک نال پیش آ، حسن و اخلاق نال پیش آ، محبت و احترام نال پیش آ. ادب تے احترام دے وچ خیال رکھی کہیں جاتے کوئی کمی تے کوتاہی نہ رہ وجے. اما یبلغن عندک الکبر، جدا پہنچ ونجن بڈھے پہ کو احدہما او کلاہما، یا دو ہیں یا ایک، یا پیو بڈھے پہ کو پہنچ گئے، یا ماں بڈھے پہ کو پہنچ گئی ہے، یا دو ہیں بڈھے پہ کو پہنچ گئے، یا کوئی ایک بڈھے پہ کو پہنچ گئے. رب ذوالجلال نے کیا فرمائے؟ عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما. جدہ بھی انہیں نال کوئی گال کریں، کوئی ایسی چھلکات گال نہ کری، سخت کلامی نہ کری. لا تقل، کوئی یہ چھے گال نہ آکھی، اف یعنی اف تک بھی نہ آکھی، کوئی حیف تک بھی نہ بولی پیا، کوئی اف تک بھی نہ بولی پیا. مطلب کیا ہے؟ کوئی ایسا لفظ استعمال نہ کری جہے لفظ نال تیری والدہ یا والد دا دل دکھ پوے، رنجیدہ ہوئن، موجھے ہو ونجن، پریشان ہو ونجن. فرمایا کوئی ایسا لفظ بھی استعمال نہ کر. آج کل کھاتا تو الٹ ہے. رب فرمائے اف نہ کری ماں تے پیو دے اگو. اساں پیو ماں دے اگو کئی افا کا چھوئن تے دال دے اگو افی نہیں کرے دے، بیوی دے اگو اف تک نہیں کرے دے. رب اے نہیں فرمایا جو بیوی دے اگو اف نہ کری، فرمایا میں رب حکم دیتا ہوں پیو تے ماں دے اگو تک اف نہ کری، ادب و احترام کری. جتھا رب ساکو ہٹ کے روکے اسا مسلمان رکے اٹھاؤنی تے، جتھا رب تعالیٰ نے جھکا دا حکم دیتے جھکے اٹھائنی، جتھا رب نے ادب دا حکم دیتے ادب کیتا اٹھائنی، اور جتھا رب نے ادب احترام دا حکم نہیں دیتا اتھا اج دے اسا مسلمان جھک چکے ہیں. ہی وجہ تو میں آخدا ہوں گا آسمانے تے رہنے والی مخلوق زمین دے قابل نہیں ہے. میں ہمیشہ ایک جملہ استعمال کرتا ہوں، آسمانے تے اساں اڑنے والے، ہوا میں وچ اساں پرواز کرنے والے، خلا میں وچ اساں اڑنے والے انسان اج اساں زمین دے قابل کینسری ہے. نہ دے مسلمان، نہ دے مومن، نہ دے اسلام والے، نہ دے دین والے. ہن سیسا کو پریشانیاں ملہٹ گن. حکومت آکھیے، حکومت سا کو تنگ کیتی پئیے، مہنگائیاں تنگ کیتی پین. میرے یارو نہ مہنگائی دا قصور ہے نہ حکومت دا قصور ہے، اے سب تواڈے سارے دماغے دا فطور ہے. جڑے اساں رب دے قرآن کریں گے ہٹ ہی سے، رب دے فرمان کریں گے ہٹ ہیں. بل حکومت ظالم کیوں نہ آوے،
ظالم جابر کیوں تواڈے سارے اوتے مسلط نہ تھی تھن جڑے رسول اللہ دا فرمان بھی یہ ہوئے اللہ دا فرمان بھی یہ ہوئے جنا میرے دین کرے ہٹ بھی ہوئے اسلام دے قانون کرے ہٹ بھی ہوئے میں ایسے ظالم جابر پر اوتے مسلط کر دے تھا جو تسا تمام دے تمام انسان ذلیل و رسوا ہوئے تو یہ میرے یارو سا خود صدی کرے اور شکوہ بادشاہ دا شکوہ حکمرانے تے نہیں اپنے ہوتے شکوہ کرو اصلا رب دے قرآن کو جنہ اپنے گھری کو ہٹائے سے رب دے فرمان کو جنہ اپنے ہوتے ہٹا لیتے سے رب دے حکم کو جنہ اپنے ہوتے لاگو تھیمر کرے ہٹا لیتے روک لیتے بل عذاب الہی نہ آتی تا آتی کیا جیسے لوگ والدین دا احترام کرے نا کتا مون اگر اللہ نے کیا فرمایا فَلَا تَنْهَرْهُمَا فرمایا انہیں کچھ جھیکا بھی نہ مال منگین پیسہ تو سبحان اللہ حاضر ہے گھر والے منگین پیسہ تو حاضر ہے اگر ماں چا منگی ماں پیسے کہنی پیو چا منگی تاپا پیسے کہنی اور پیو تے ماں وقت پیسے کہنی اگر تو فرمایا اچھا پیو تے ماں کی تے کہنی تا بل دیکھی تیرا ہاں تھی دا کیا ہے یار مادر یار انہیں جی دعا دے صدقے میں تے کو دیتے ہنیں دی دعا دے صدقے تے کو عزت دیتے ہنیں دی دعا دے صدقے تے کو مقام دیتے ہنیں دی دعا دے صدقے تے کو شان دیتے ہنیں دی دعا دے صدقے تے کو عروج دیتے ہنیں دی دعا دے صدقے تے کو میں اعلیٰ تے الفا تے بلند مقام دیتے آج اگر ہنیں کی تے کہنی رب فرمیدے ور دیکھی تنزلی اگر تیرے طرف نہ آوے تو میں خدا آکھے تنزلی آنی گئی ذلت آنی گئی رسوائی آنی گئی ہمیں امیر تو امیر ہے ہمیں کبیر تو کبیر ہے ہمیں ذمہ تو ذمہ ہے آج مہنگائی دے معاملات اوہ بھی تنگ تے پریشان ہا گئے کیوں اصلا جو رب دے فرمان کنے ہٹ کے ہیں رب دے قانون کنے ہٹ پہ ہیں اصلا مسلمان ہیں اسا مسلمانے کو رب دے قرآن دے خلاف نہیں چلنا چاہیے جو رب دا حکم ہے ان دے مطابق چلو ول دکھائے نہ گھر وچ دکھ نہ گھر وچ آسی تکلیف نہ گھر وچ آسی تنگ دستی نہ گھر وچ آسی کوئی پریشانی ہر وقت اتھا رب تعالی دی رحمت دی برکات ہو جی وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا جدہ بھی انہیں نال گال کریں ادب احترام کریں میں اٹھے بیٹھا ہوں اور گال کرنا پڑھیں جدہ بھی انہیں نال گال کریں قولا کریما ادب نہ بول جاتا ہے احترام نہ بول جاتا ہے انہیں دی شان دے مطابق بول انہیں دی عزت دے مطابق بول فرمایا جیچے بھی مقام والا ہو بنجے اگر والدین دا ادب و احترام کہنی ہمیں تو وقت دا ولی یا وقت دا غوث بن چکی اگر والدین دا احترام کہنی سب ولایت ختم غوثیت ختم ابدالیت ختم تمام نظام ختم ہو گئے رب تعالی بھی ناراض تے اوندا پیارا حبیب بھی ناراض ہو